سلام ان پر۔ ایک کون محبوب پیغمبر ہے صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا فرماتے ہیں لوگوں قرآن پڑھیا کرو، اے قرآن محبتاں کرن والا تواڈے نال محبت کردا ہے، تسی قرآن نال محبت کرو گے قرآن تانوں سیدھے راہ تے چلا دے گا، کیونکہ اللہ دا وعدہ ہے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوام ویبشر المؤمنین۔ ماں جی عائشہ صدیقہ کو رضی اللہ ہو، اچھی کو رضی اللہ ہو، وہ تھک گئے تو دعا کرا دیں ہاں تسی کہو بھئی ایک کام کرتے بڑی ہور کیڑے چاہیے رکھا کیوں میں دعا کرنے ہیں انشاءاللہ۔ آؤ بات نیڑے نیڑے آ رہی ہے انشاءاللہ۔ ماں دی عائشہ صدیقہ کو رضی اللہ ہو، اچھی کہہ دو رضی اللہ تعالی عنہا۔ ماں عائشہ صدیقہ کون عائشہ جدی پاکیزگی دا اعلان میرا رب رحمان پہ کردا ہے؟ کون عائشہ صدیقہ جدی عظمتاں دے شانہ میرا اللہ بیان فرما رہا؟ ماں جی عائشہ فرما دیا نے اور جڑا قرآن دا ماہر ہوئے گا دل قیامت دے نیک فرشتیاں دے بزرگ فرشتیاں دے نال ہوئے گا۔ الماہر بالقرآن، قرآن دا ماہر، ماہر کیڑا ہوندہ ہے بھئی؟ جڑا قرآن نو سمجھن والا، قرآن نو جانن والا، قرآن نو دل لگا کے پڑھن والا۔ صدقے جاواں اور لوگوں اسی تسی تے قرآن پڑھنے ہیں بس چسکے نال، پر صدقے جاواں میرے نبی دے صحابہ قرآن پڑھ دے سن۔ اللہ اللہ میرے آقا دے صحابہ قرآن پڑھ دے سن، قیام وچ کھلو کے قرآن سن دے بھی سن تے پڑھ دے بھی سن، اکھاں وچ ہنجو جاری ہو جاندیاں، قرآن سن کے رو پیندے۔ اللہ اللہ اے قرآن دی تاثیر ہے، اللہ کرے تینوں مینوں بھی رونا آ جاوے۔ قرآن سن کے رویا کر، قرآن سمجھیا کر، قرآن دا ترجمہ پڑھیا کر، قرآن دا معنی سمجھیا کر۔ الماہر بالقرآن، فرما قرآن دا ماہر فرشتیاں دے نال ہوئے گا تے جڑا قرآن نو اٹک اٹک کے پڑھدا ہے۔ کئی میرے بزرگ بیٹھے نے اللہ اللہ جڑے زبانہ دے موٹے نے، زبان وال کھا جاندی ہے، موٹی زبان تے قرآن چڑھدا نہیں، اٹک اٹک کے قرآن پڑھتے نے، اڑ اڑ کے قرآن پڑھتے نے۔ قرآن پڑھدیاں دشواری ہوندی ہے، تنگی ہوندی ہے، تکلیف ہوندی ہے۔ میرے محبوب فرماندے نے میری امت دا جڑا بندہ قرآن نو اٹک اٹک کے تے اڑ اڑ کے پڑھے گا میرا اللہ نو ڈبل ثواب عطا کر دے گا۔ اس واسطے قرآن پڑھیا کرو، کیونکہ قرآن سارا قرآن ہی صاحب قرآن دا شان ہے۔ اور پڑھ کے قرآن شان ویکھو میرے پیر دا، نبیاں دی لڑی وچوں ہیرا اخیر دا، صدیق تے فاروق ستے نال پالو پالے، میرا پیر محمد جیڑا آمنہ دلالے۔ او جے تیرا بھی ہے تے کوئی مینوں بھی وکھا لوے، میرا پیر محمد جیڑا آمنہ دلالے۔ فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا، فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا، دنیا نو ول دس گیا رہن تے سہن دا۔ اوے تر گئیاں قسمتاں جو رل بیٹھے نالے، میرا پیر محمد جیڑا آمنہ دلال صلی اللہ صدقے او پیر سونے سید لسانیاں،
نگاہ نہیں سی اتاں چکی آیاں جا جوانیاں او جوانوں اللہ تواڈیاں جوانیاں وچ برکتاں پا دے وے او جوانوں انہاں جوانیاں نو داغدار نہ کرو انہاں جوانیاں نو خراب نہ کرو انہاں جوانیاں نو سام کے رکھو میرے محبوب پیغمبر دی سیرت نو سنن والے ہو عظمت مصطفیٰ سنن والے ہو اور صاحب قرآن دا شان دے مقام اور عظمت قرآن سنن والے ہو میرا پیر و پیر صدقے او پیر سونے سید اللہ ثانیہ نگاہ نہیں سی اتاں چکی آیاں جا جوانیاں او شرم و حیا والی چل گیا چال میرا پیر و محمد جیڑا آمنہ دلال صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے صاحب قرآن دے قرآن نازل فرمایا آج ویلا دے اس قرآن دے نال پیار پا لو اس قرآن دے عمل کر لو اس قرآن دے مطابق زندگیاں گزار لو وگرنہ حشر دا دن ہوئے گا اللہ دا قرآن کی اعلان کر رہا اللہ فرمانے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يوم القیامت اعمى قال رب لم حشرتنی اعمى وقد كنت بصیرا فرمایا جنہاں نے اعراض کی تھا ساڑھے قرآن تو منہ موڑ لیا ساڑھی یاد تو غافل ہو گئے اللہ فرمانے نے اسی انہاں دی معیشت بھی تنگ کر دیں گے دنیا دا گزران بھی تنگ ہو جائے گا اور فرمایا انہاں نو قبراں وچ اٹھاواں گے حشر والے دن اکھاں تو انیاں کر کے اٹھاواں گے او اٹھن گے نظر کچھ نہیں آئے گا کہن گے اللہ سونیا آج سانو کی ہو گیا دنیا تے سب کچھ ویندے سا سب کچھ نظر آندا سی آج نظر کچھ نہیں آندا اللہ فرمان گے او ظالمو اور دنیا تے اکھاں ہون دے باوجود تساں میرے قرآن نو نہیں ویکھیا میرے صاحب قرآن دے فرمان نو نہیں ویکھیا تساں منہ موڑ لیا اکھاں بند کر لیا منہ پھیر لیا جاؤ آج میں رب بھی تواڈے ولوں منہ لینا وا تے قرآن دا وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا روز قیامت کیسی حضرت یا رب قوم جو میری چھوڑے اینا قرآن دراڈا ہے خاص کلام جو تیری نہ اینا نال ایمان لے آندہ تے نہ سنت عمل کمایا ایک کٹ دے میری امت وچوں بندے باہر خدایا جے میری امت ہوندے سنت عمل کماندے دور کرو اے میرے کولو اور ٹولے بدعتیاں دے یا رب عجنا دی نسبت اندر میں حکم سنا دا نہ اے میرے امتی یا رب تے نہ میں نبی دا انہاں قرآن تو منہ موڑ چھڑیا قرآن نو پس پوسٹ ڈال چھڑیا یا اللہ اے میرے امتی نہیں نے آؤ ویرو اس قرآن نا محبت پالو اس قرآن دے عمل کر لو قرآن و حدیث دے عمل کرن نال دنیا دی زندگی بھی بہتر ہو جائے گی آخرت بھی بہتر ہو جائے گی میں پھر دعا کر دینا وا انہاں طلباء واسطے جنہاں نے ماشاءاللہ قرآن پاک مکمل کیتا ہے اور حفظ بھی کیتا ہے کہیں ناظرہ پڑھیا ہے اللہ پاک انہاں بچوں نو مزید
قرآن پاک دا قاری بنائے، حافظ قرآن بنائے، قاری القرآن بنائے، عالم دین بنائے، اور انہاں بچیاں نو والدین واسطے اے صدقہ جاریہ بنا دے وے۔ اللہ ہر ایک دی اولاد نو نیک اور صالحہ بنائے۔ آئے تھے چمن میں تیرے گلشن کی سیر کر چلے، سنبھال مالی تو باغ اپنا، ہم تو اپنے گھر چلے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ دعا فرماؤ۔ صادق بھائی اسامہ